بھائیو ننی جی سکینہ اپنے چچو عباس دے کول آؤندیاں نے ہاتھ وچ کشکول پکڑیا ہویا ہے گرامی قدر حضرات میری بات شروع ہو گئی ہے کشکول ہاتھ وچ پکڑیا ہویا ہے آقا عباس دے کول آؤندیاں نے حضرت عباس علمبردار نے فرمایا آ میری یہ تیرانییں کیویں آئی ہیں عرض کیتی چچو عباس فرمایا بول میری یہ پردے سن بچیے بول اکھے چاچا میں سنے آئے اسی کوثر دے مالکاں سارے بولو ایک باری چاچا عباس میں سنے ہیں کہ اسی کوثر دے وارث ہاں امام دلال نے فرمایا ہاں شہزادیے کیوں نہیں اسی کوثر دے وارثاں اسی جنتیاں آئے ہائے سبحان اللہ اسی جنتیاں اسی کوثر دے مالکاں کوثر دے وارثاں کل روزے قیامت نو پیاسیاں نو پانی پلاواں گے مسلمان بھائیا سیدہ گلاں سن رہیاں نے حضرت عباس علمبردار جس ویلے گلاں سنا رہے نے حسن وال دے رہن والے ہو میرے امام دا لاڈلا ادھر امام دی لاڈلی تھی تیانی 6 سالہ دی ننی جی سکینہ عرض کر دیاں نے میرا چاچا عباس تسی بڑے بہادر ہو تسی بڑے جنگجو ہو تسی بڑے بہادر ہو تھانو میرے بابا دیاں دعاواں نے تھانو میرے اماں دیاں دعاواں نے تھانو مولا کائنات دیاں دعاواں نے مسلمانہ تھی چھوٹی ہوئے چھوٹیاں چھوٹیاں گلاں کرے ماں پیو نو بڑا لاڈ آوندا ہے بڑا پیار آوندا ہے حضرت عباس علمبردار نے اگے وٹ کے اپنی ننی جی شہزادی نو گود وچ بٹھا لیا منہ متھا چومیا جوان نے پیار کر دے نے فرمایا سکینہ کی کہنا چاہنی ہے اکھے میرا چاچا عباس نکا جیا میرا ویر زمین تے اڈیاں پیا ماردا ہے پانی دا قطرہ نہیں میں کنوں آکھاں کوئی بھی میری گل سنن نو تیار نہیں میرا چاچا عباس بڑا بہادر مہربانی فرما دو حضرت عباس نے فرمایا سکینہ اور بھی کوئی تمنا ہے ہی تے بول اکھے چاچا عباس پانی مل جائے چھوٹی جی زبان باہر کڑ دائے میں بہنا مر جانیاں میں بہنا مر مر کے جیونیاں پئی کدی زمین تے اڈیاں پیا مار دائے کدی حلق جناب والا خشک ہو گیا ہے رو رو کے آواز نہیں پیا نکل دا نظر ٹھہر جان دیئے من کا ٹل دائے پیا کچھ مہربانی فرما دیو ننی جی سکینہ نو فرمایا شہزادیے جاؤ علی اصغر نو لے کے آؤ مسلمان بھائیا میں کیڑا منظر بیان کراں کربلا دے میدان دے اندر آؤ کھلم کھلا نمازاں تے اذاناں پڑھن والے ہو بڑے بڑے فتوے لگائے جاندے نے انہاں نو پوچھو او جنہاں دے پتر قربان ہو گئے نے جنہاں دے پتراں نو تکبیراں پھر گئیاں نے جنہاں دیاں شہزادیاں بے وطن ہو گئیاں نے جنہاں دے بچے قربان ہو گئے نے انہاں نو پوچھو سیدہ سکینہ پاک اٹھیاں نے خیمے دے اندر گئیاں نے شہزادے نو لپیٹ کے حضرت عباس علمبردار دے سامنے آ کے او سید دادی دوزانو ہو کے بہ جاندیاں نے حضرت امام عباس علمبردار نے شہزادے نو اٹھا کے گود وچ لے لیا چومیا عباس نے نالے مسلماناں رو رہے نے نالے پیار پہ کر دے نے فرمایا پترا لے تیرے نال وعدہ کرنا پانی لے کے آواں گا حضرت عباس علمبردار نے شہزادے نو آخری مرتبہ چمن تو بعد ننی سکینہ نو تسلیاں دے چھوڑیاں نے فرمایا لیا پیاری سکینہ میں جا رہا ہاں فرمایا لیا میرا سامان جنگ مینو سامان جنگ دے مینو سامان جنگ دے تیرا چاچا عباس تیرے واسطے پیرا لگا ہویا ہے میں پانی لے کے آؤنا فرمایا کدی مجال ہے جڑا تیرے چاچے دا راہ روک جائے مسلمان بھائیو حضرت عباس علمبردار فرمایا سیدہ سامان جنگ دے دیو توجہ چاہاں گا بھائی جان جس لئے سیدہ سامان اٹھا کے اپنے چاچا دی بارگاہ چ پیش کر دیاں نے پئیاں آسمان دے فرشتے رو رہے ہونگے اورو گلمان دیاں چیخاں نکل گئیاں ہونگیاں تقدیر مسکران دی ہوئے گی مسلمان بھائیا سیدہ سکینہ پاک سارا سامان جناب والا لے کے اپنے چاچا عباس دی بارگاہ چوندیاں نے جس لئے تلوار اٹھان دیاں نے تلوار وزنی ہے تلوار نو کسیٹ دیاں ہویاں اپنے چاچا دی بارگاہ چوندیاں نے لو چچو عباس میں سارا سامان لے کے آ گئیاں ہن میں زیادہ دیر نہیں اڑیک سکدی میرے کلوں اپنے ویر دی
حالت نہیں جے ویکھی جاندی پر شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا او جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا حضرت عباس علم بردار تیار ہو گئے نے گرامی قدر حضرات آقا امام علی مقام آؤں نے میرے امام نے فرمایا عباس جی میرے آقا فرمایا شہزادے کدھر جا رہے ہیں مسلمان بھائیو میرے امام نے جس لیے گل آکھی حضرت عباس علم بردار نے نظراں جھکا لیاں نے سمانے جنگ پہنے ہوئے میرے امام علی مقام نے فرمایا عباس کدھر جا رہے ہو حضور ننے ننے شہزادے نے پیاس نال پہ تڑپ دے نے آقا نہیں ویکھیا جاندا نہیں جے ویکھیا جاندا صبر دا پیمانہ لبریز ہو گیا ہے ہن مہربانی فرما دیو مینوں اجازت دے دیو فرمایا عباس تینوں تیار کرن والا کون ہے فرمایا عباس تینوں ٹورن والا کون ہے ننی جی سکینہ دوڑ کے اپنے بابا دے قدماں نال لپٹ جاندیاں نے عرض کیتی بابا میں اپنے چاچو عباس نو تیار کرنی پئی کدرے جناب والا علی اصغر شہزادے نو لے کے اودیاں نے پیش کر دیاں نے پیاں بابا اے تکو نا میرے ویر دی کیڑی حالت ہے میرے امام ایک نظر شہزادہ علی اصغر دی طرف دیکھ دے نے ایک نظر حضرت عباس علم بردار دی طرف دیکھیا آقا امام علی مقام نے فرمایا اوے عباس تو گیوں تے تیرے ویر دی کنڈ خالی ہو جانی فرمایا تیرے تے منو بڑا حوصلہ تے مانی فرمایا بڑا مانی او میرے پیاریا عباس منو کلیاں چھڈ کے نہ جائیو فرمایا عباس مینوں کلیاں چھڈ کے نہ جائیو شالا مرن نہ ویر کسے دے شالا مرن نہ ویر کسے دے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا شالا کوئی پردیسی نہ تھی وے وہ شالا کوئی پردیسی نہ تھی وے ککھ جنا تھی پارے تاڑی پار اڑانا بہو اسایا پئی اڈن ہارے وہ سارے وارو واری قربان ہو گئے سارے بارو واری قربان ہو گئے نے حضرت عباس علم بردار نو میرے امام نے فرمایا عباس ارادہ کر لیا ہی جاندہ تینوں میں روک دا بھی نہیں دستے صحیح میں تیری صورت نو ترس جانا ہے فرمایا علی اکبر چلا گیا ہے اونو محمد چلے گئے نے قاسم قربان ہو گئے نے جناب والا سارے اپنے تے بیگانے ابو بکر بھی چلا گیا عمر بھی چلا گیا عثمان بھی چلا گیا سارے قربان ہو گئے نے فرمایا تیرے نال مینوں بڑیاں تسلیاں تے حوصلہ سی فرمایا باس تو بھی چھڈ کے جا رہے ہیں اپنے ویر دی کنڈ خالی کر چلے آئے مسلماناں میرے امام دی قدم بوسی کرن تو بعد عباس علم بردار نے پردے داراں نو جس لے آخری سلام پیش کر چھوڑے آوے آخری سلام پیش کرن تو بعد علی دا لال جدو سواری تے سوارے پھر کشکول لے کے ننی جی سکینہ اپنے چاچا دے سامنے آؤندیاں نے چاچا عباس میں تیریاں راما چ کھڑے آئے ہو کے انتظار کراں گی میرا علی اصغر اڑیکدا ہوئے گا چاچو عباس جلدی آ جانا تاخیر نہ کرنا مہربانی فرمانا اپنی دھی نال وعدہ کر کے چلے آئے فرمایا نہر فرات دے سارے بن توڑ کے اپنی دھی واسطے اپنے شہزادے علی اصغر واسطے پانی لے کے آؤ آقا حضرت عباس علم بردار نے فرمایا پیاری سکینہ تو بیٹی پریشان نہ ہو تیرا چاچا عباس یوں گیا اور تو آیا حضرت عباس علم بردار مسلمان بھائیو مشکیزہ گلے تے لٹکا لیا کندھے تے مشکیزہ سید نے لٹکا لیا وے ذوالفقار حیدری لے لئی تھی تیانی نے الوداع آکھیا اے جدوں تیاں الوداع کہندیاں نے میرا ویر میں کیویں بیان کراں جدوں تیاں الوداع کہندیاں نے بھاویں ماں نو باپ نو بھائیاں نو الوداع کہندیاں نے
او نمانیاں مر مر جاندیاں نے دعائیں کردیاں نے پروردگارا میری ماں دی خیر کری میرے بابا دی خیر کری میرے بھائیاں دی خیر کری اے نمانیاں چلا جیا مال ہوندے سیدہ سکینہ مسلمان بھائیو پھر کشکول لے کے ہوندیاں نے چچو عباس جاؤ اللہ دے حوالے امام حضرت امام علی مقام نو جس لے آخری سلام پیش کر چھوڑے آوے میرے امام دی قدم بوسی کیتی ہے حضرت عباس علمبردار نو آقا امام علی مقام نے اپنے سینے نہ لگا لیا چم کے پیار کیتا فرمایا عباس تسی باز نہیں آوو گے حضور مہربانی فرماؤ علی دے لالو سخی ماں دے پتر تھوڑے بھوئیوں کدی کو خالی نہیں گیا حضور میں مانگت تے فقیر تے منگتا تھوڑے دردہ شفقت فرما دیو آقا ناراض نہ ہونا بچے پیاس نہ بلک دینے پہ پردیدار خاتون مسافر بھی پیاں پیاسیاں نے حضور تسی بھی پیاسے ہو حضرت عباس علمبردار نے جس نے مشکیزہ کندے تے لٹکا لیا سامان جنگ تیار ہو گیا الوداع آکھیا ہے میرے امام والوں ویکھ کے آکھیا حسین ابن علی الوداع شہربانو الوداع ام رباب الوداع ام لیلا الوداع ساریاں بیبیاں نو الوداع آکھیا فرمایا لے میری تھی رانیے اپنے چچا عباس واسطے دعا کر دیں فرمایا تیے میں جا رہا ہوں اپنی بچی واسطے پانی لے کے آنا ہے مسلمانہ امام دا لاڈلا ٹریا نہر فرات دی طرف رخ کیتا جدوں نہر فرات ول جا کے میرے امام نے پانی دا مشکیزہ بھر لیا وے اپنی سواری دا رخ سواری دا منہ پانی دے وچ میرے امام نے پانی دا چلو اٹھایا پانی دا چلو اٹھایا منہ دے قریب کیتا خیال آ گیا علی اصغر پیاسائی عباس بے وفائی نہ کری علی اصغر پیاسائی او ننی جی سکینہ جڑی تینوں ٹورن والی ہے تین دن دے ترے آئے سید تین دن دے ترے آئے سید اویاں سب دیاں خشک زباناں تے پھر بھی ود ود جانا دتیاں دروشی پڑھو سارے حضرات تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں تے پھر بھی ود ود جانا دتیاں تیرے غازیاں شیر جوانا حضرت عباس علمبردار جس لے پانی دا چلو پریا منہ دے قریب کر دینے ننی سکینہ تے شہزادہ علی اصغر دی پیاس نے تڑپا چھوڑیا پانی پینک دیتا ہے سواری دا منہ پانی دے قریب کیتا او پانی تو سواری نے بھی منہ اٹھا لیا ہے حضرت عباس علمبردار نے فرمایا نی سواری تو تے جانورے پانی پی لے آسمانہ دی طرف منہ اٹھا کے کہندی ہے رب العالمین زبان دیتی ہے بولن دی طاقت عطا فرما میں علی دے لال نال کوئی گل کراں اللہ نے قوت گویائی عطا فرمائی عرض کر دی حضور میں جانور ضرور ہاں مگر محب اہل بیت ہاں میں کیویں پانی پی سکنی ہاں حضور شہزادہ علی اصغر پیاسا ہے ننی سکینہ پیاسیاں نے امام پیاسے نے پردیدار بیبیاں پیاسیاں نے میں کیویں پانی پی لواں تین دن دے تیرے آئے سید تین دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں تے پھر بھی ود ود جانا دتیاں تیرے غازیاں شیر جوانا حضرت عباس علمبردار نے پانی دا مشکیزہ بھر لیا مسلمانوں لے کے خیمیاں دی طرف رخ کیتا ہے سیدہ سکینہ ویکھ رہیاں نے ننے جے شہزادے نو لوریاں دے رہیاں نے فرما دیاں نے او ویکھ میرا چچا عباس لگا فرمایا میرا چچا عباس لگایا ہوں علی اصغر ٹھہر جاؤ علی اصغر نہ رو میرے شہزادے تو چپ کر جاؤ میرا چچو عباس پانی لے کے لگایا ہوں پیا ایک آوازہ بلند ہویا اے پانی خیمیاں تک نہ جائے او لائنو تھوڑیاں نسلاں تباہ ہو جانیاں نے ادھر علی دے لال نے علی کا گھر بھی
کیا گر ہے علی کا گر بھی کیا گر ہے بولو علی کا گر بھی کیا گر ہے علی دے منن والے علی کا گر بھی کیا گر ہے کہ جس گر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے مل کے کہہ لے علی کا گر بھی زبان ہلا دے علی دے منن والے علی کا گر بھی کیا گر ہے علی کا گر بھی کیا گر ہے جس گر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرت عباس علمبردار مسلمانہ آوازہ بلند ہویا پانی خیمیاں تک نہ جائے پھر تیران دے میلے پہ نے مشکیزہ چھلنی ہو گیا امام نو کیرا پہ گیا عمر بن سعد دے حکم دی تعمیل ہوں دیئے پئی عمر بن سعد نے فرمایا کہہ چھڑیا او لینو کیرا پالو ایک کھٹ پانی دا قطرہ جڑے ایک خیمیاں تک نہ جائے ورنہ ساڑھے واسطے عباس ہی کافی ہے ساڑھے واسطے عباس علمبردار ہی کافی ہے گرامی قدر حضرات کیرا پہ گیا امام نو جس لے کیرا پہ جاندہ ہے آوازہ بلند ہویا تیران دے میلا دیو ہر پاسیوں تیر پہ لگ دینے ہر پاسیوں تیر پہ لگ دینے مشکیزہ چھلنی ہو گیا کیرا تنگ پہ آئی ہوندائے کیرا تنگ ہوندہ جاندائے میرے امام دینی در نظر لوٹ دیئے گرامی قدر حضرات در لاشاں دے ٹھیر لگ جان دینے امام دائیں دیکھ دینے امام دائیں دیکھ دینے اے کھبیوں وار ہوندائے امام دی نظر کھبے اٹھ دیئے سجیوں وار ہوندائے اے اولاد والے سجیوں وار ہوندے ایک شکی اگے بدیا اس نے میرے امام دا بازو قلم کر چھوڑے آئے امام نے جلدی جلدی مشکیزہ دوسرے ہاتھ وچ لے لیا ایک اور لائن اگے بدیا میرے امام دا دوسرا بازو بھی قلم ہو گیا امام نے مشکیزہ دندان وچ لے لیا گرامی قدر حضرات تیراں تے تلواراں دے وار پہ ہوندے نے نیزیاں بھالیاں دے وار ہوندے نے ایک اکلا شیر علی دا ایک اکلا شیر علی دا تے دشمن کھبے سجے ایک اکلا شیر علی دا ایک اکلا شیر علی دا تے دشمن کھبے سجے مسلمانہ سجیوں بھی وار ہوندے میں کھبیوں بھی وار ہونے آقا امام علی مقام دا لاڈلا ویر حضرت عباس علمبردار نے جس نے مشکیزہ منہ دے اندر لے رہا ایک شکی نے وار کی تھا میرے امام دے ہونٹ کٹ گئے نے امام دے ہونٹ کٹ گئے نے مشکیزہ گر گیا پانی ضائع ہو گیا میرے امام چند گھڑیاں دا مہمان مسلمانہ سواری تو سید گر گیا ہے آواز آیا حسین لے جائے اپنے لاڈلے دا لاشا میرا امام میدان کارزار وال ٹرے آئے فرمایا جاؤ ظالمو بھائی مانو خدا تھوڑا بیڑا غرق کرے او فرمایا میرا جوان عباس مار چھڑے آجے حضرت امام علی مقام اپنے حضرت ویر حضرت عباس علمبردار دے کول آئے نے او جوان نو اپنی گود چ رکھے چند گھڑیاں دا مہمان میرے امام نے سر دے اتے سر رکھیا فرمایا عباس پھر بے وفائی کر گئے فرمایا علی دے پتر نو کلیاں چھڑ گئے مسلمانہ میرے امام دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون بات ختم ہو گئی میرے امام نے لاشا اٹھایا جس نے لے کے خیمیاں والاؤں دینے کوہراؤں مچ گیا ننی جی سکینہ نے ایک ہاتھ وچ شدادہ چکے ہیں ایک ہاتھ وچ پانی دا کشکول
کشکول خالی کشکول پکڑ کے سیدہ اپنے چچا عباس تے خیمے دے قریب ہوندیاں نے عرض کیتی چچو پانی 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 3 دن دے او 3 دن دے 3 دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں تے پھر بھی ود جانا دتیاں تیرے راہ دیاں شیر جوانا اپنے چچا عباس دے کول شہزادے نو لٹا کے پانی دا کشکول لے کے کھڑیاں ہو جاندیاں نے چچا عباس وعدہ کر کے گیا نہیں سکینہ گھبراویں نہ علی اکبر نو لوریاں دے میں لگایا نا میرے چچا پانی لے کے نہیں آئے میرے امام نے فرمایا شہزادیے تیرانیے چپ کر جاؤ اپنا ویر بچان واسطے میرا پاس مرا چھڑی فرمایا تیرانیے چپ کر جاؤ تھوڑے رون دے پیریڈ بڑے لمبے نے فرمایا سیدہ پیر پیر تے رونائی میری بچیے رون دے پینڈے بڑے لمبے نہیں مسلمان بھائی آج سلینی گل ہوئی ہے سیدہ سکینہ اپنے چچو دے کول بے کے رو رہیاں نے حضرت عباس علم بردار دا لاشا حرکت وچ آ گیا اللہ شاہ حرکت وچ آ گیا مسلمان بھائی آ کدرے کوئی بولیاں پیاں بولیاں جاندیاں نے ادھر پردے داراں رو رہیاں نے میرا امام اپنے ویر دے لاشے دے کول بہ کے گریا زاری کر رہے نے اللہ دی بارگاہ دعا کر دے نے پروردگارا مولا جڑے لڑن جوگے نے پیا ٹورنا کوئی اپنی کنڈ خالی نہیں کردا اپنا سہارا کوئی نہ کوئی ہوندا ہے اللہ سونیا میرا عباس بھی میں تینوں دے چھڈی میرا پروردگار تو راضی ہو جا آخر ایک ایک کر کے سید قربان ہو گئے نہیں پھر کھیتی علی کی کٹ گئی او بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی آخر دعوانا الحمدللہ رب العالمین لا الہ الا اللہ